اور میں بلا تخیر خطاب واسطے دعوت دینا وا خطیب پاکستان خطیب ہر دل عزیز سنا جس کسی نے کلام محمد صلی اللہ علیہ وآلہ وسلم ہوا جان و دل سے غلام محمد ہوا ہے نہ ہوگا میسر کسی کو بلند اس قدر ہے مقام محمد۔ اب میں بلا تخیر خطاب واسطے دعوت دینا وا خطیب پاکستان خطیب ہر دل عزیز میری مراد شہزادہ اہل حدیث محترم جناب حضرت مولانا محمد سمیع اللہ ساجد آف شیخوپوری، محترم جناب حضرت مولانا محمد سمیع اللہ ساجد آف شیخوپوری۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ الحمد للہ علی نعمہ الظاہرۃ والباطنۃ قدیما وحدیثا۔ العلماء ورثۃ الانبیاء۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون۔ وقال الله تبارك وتعالى لقد جاءكم رسول من أنفسكم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ تھوڑے ساتھی اگے اگے آ جاؤ، اللہ تمہیں مکہ بخابے۔ پیچھے پاس پریشان نے تھوڑا اگے ہو جو، اللہ تمہیں جزا دے۔ قریب ہو جو، قریب ہو جو، اللہ تمہیں خوش رکھے۔ سونا بیٹھ جا رب آکھے اتے تھوڑا آرام بھی کر لیا کر۔ اگوں رو کر یار جواب دیتا میں تے کسے آرام نو جاندا نہیں۔ اے گناہگار چوری یعقوب صاحب، اے گناہگار امت دا، اے گناہگار امت دا غم ڈاڈا تائیوں سکھ دیاں نیندراں ماندا نہیں۔ تے شمع کول رہ کے جڑے رہن زندہ سانو ایسے پتنگاں دی لوڑ کوئی نہیں۔ توڑ دیون جو شریعت دیاں حدانو سانو ایسے ملنگاں دی لوڑ کوئی نہیں۔ اور دل ہووے ہاں ہاں دل ہووے بلال دے دل ورگا
میرے مولا نو رنگاں دی لوڑ کوئی نہیں رات دا جاگنا بڑا اوکھا آسان فرازہ لا نہ دیاں یار ایندہ کو ہے کو اتار دیں کیوں اتار دیں اتلے چل دیں رات دا جاگنا بڑا اوکھا تے نہیں جاگ دا کوئی بیکار راتی ایک جاگ دا چور جو سانے اتے تے دوجا جاگ دا رب دا طلبگار راتی او ویرو جدوں سارے سو جان دے اکو جاگ دائی پروردگار راتی مختصر حمد و صلاۃ تو بعد اس مسجد خطیب مولانا سید نعیم شاہ صاحب ماشاءاللہ اللہ پاک انہاں دی زندگی دراز فرمائے پورے ملک اندر میرے نالی ہوندے نے تقریباً ماشاءاللہ چودھری یعقوب چاہل صاحب اور مولانا الیاس صاحب مولانا امان اللہ مجاہد صاحب اور میاں اقبال صاحب و دیگر مولانا عبدالستار انجم صاحب اور بھائی سرفراز صاحب اور اسی طرح جتنے احباب اسی پنڈ دے تشریف رکھ دے ہیں نام دی طویل لسٹ موجود ہے مگر میں اپنی گفتگو دا آغاز سواب سمجھدے ہویا اور اللہ کو اجر لین دے نیت نل چند باتاں جڑیاں پڑھیاں نے وہ تساں حضرات دے سامنے اج میں کرنا چاہاں گا ہمتن گوشوں کے بیٹھنا شیر ربانی حضرت مولانا قاری محمد حنیف ربانی صاحب پہنچ چکے نے یا پہنچن والے نے اور خطیب ابن خطیب امیر ضلع حافظ عبد الباسط صاحب شہوپری الحمدللہ تشریف فرمان ہے مولانا عبدالستار انجم صاحب ماشاءاللہ جڑے کہ علاقے دے استاد بھی نے ساڈے بھی استاد نے ماشاءاللہ انہاں نے بڑی محنت نال اللہ دے دین دا کام اس علاقے دے اندر شروع کیتا ہے اور یقینی بات ہے کو ریاکاری نہیں اللہ پاک قبول فرمائے اور پھر ماشاءاللہ یہ سلسلہ قیامت تک واسطے اسی دنیا تو بھی چلے جائیں گے تو یہ انشاءاللہ جاری و ساری رہنا یہ نہیں بھی اسی کریں گے تو تاں ہی ہونا نہیں اسی دنیا تو بھی چلے جائیں گے تو دین دا کام پھر بھی ہوندہ ہی رہنا دعا کرو اللہ عالم آپ مخلص ہو کہ اللہ دے دین دی خدمت کرن دی توفیق عطا فرمائے میرے محترم بھائیو اج دے گئے گزرے دور اندر ہر بندہ پریشان ہے ہر بندے نو غربت دا سامنا ہے آواز میرے خیال سادہ ہو جائے بڑی چنگی ہر بندے نو پریشانی دا سامنا ہے غربت اتنی ہے کہ مال سارے کماندے نے 5 بھرا نے تے 5 ہی کماندے نے اے دے باوجود پوری نہیں پیندی پوری کیوں نہیں پیندی کہ اللہ نے ساڑے اتے تنگیاں دے دروازے کھول دیتے نے تے آسانیاں دے بند کر دیتے نے وہ کیوں ہوئے نے وہ ساڑی کمی دی وجہ تو ہوئی گئے کیونکہ اسی اللہ دے دین نو چھوڑ دیتا ہے قرآن نو چھوڑ دیتا ہے بس ایویں رواجی کو جڑے کو پورے کو مسلمان اور رواجی کو نمازاں پڑھ لینے ہیں رواجی کو آپاں جناب ذکر فکر دے اندر رہ لینے ہیں کو باقی آپاں تھوڑا کو حسد بھی کر لینے ہیں بغض بھی رکھ لینے ہیں لو تسی کہندے ہو نا بھی ساڑیاں نمازاں پڑھن دے باوجود اللہ فرماندے نے نماز پڑھو تے اللہ پریشانیاں دور کردا ہے آؤ میں دسنا قرآن وچوں حدیث وچوں کہ قرآن حدیث دے اندروں میرے بھائیو دین پڑھن واسطے دین دے اتے عمل کرنا بھی ضروری ہے صرف پڑھ لینا کافی نہیں نماز پڑھن دے نال بندے نو چگلیاں بھی چھوڑنیاں پین گیاں نماز پڑھن دے نال حسد بھی چھوڑنا پوے گا بغض بھی چھوڑنا پوے گا تے تاں نماز فائدہ دے گی جدو ساڈے اندر اے چیزاں عام رہن گیاں پھر نماز قسمیں فائدہ نہیں جے دیندی نماز فائدہ ادوں دے گی جدوں ساڈے اندر کمیاں ختم ہو جان گیاں ماشاءاللہ مولانا منیر احمد صاحب اس مسجد منتظم اور امام نے اور میری مسجد شہوپرے دے اندر حسنین مسجد خطیب بھی نے ماشاءاللہ اور مولانا منیر صاحب نے بڑی ماشاءاللہ اس عادت دی بات ہے کہ میں ریاکاری نہیں کر رہا کہ حسنین مسجد ماشاءاللہ فل بٹا فل ہوندی ہے انہاں دے جان دے نال اللہ پاک انہاں دی بھی محنت نو قبول فرمائے
توجہ کیجئے، غور کیجئے، میرے تو بعد انشاءاللہ حافظ عبد الباسط صاحب شغبری انہوں دا متصل خطاب ہونے والا ہے، صرف چند منٹ توجہ فرمائیے۔ میں اج موضوع یہ عرض کرنا ہے کہ تنگیاں دے دروازے کیوں کھلے نے تے مشکل دے دروازے کھل گئے نے تے جڑے اللہ پاک والوں آسانیاں دے بند کیوں ہوئے نے۔ حالانکہ اللہ پاک نے سانو سونا نبی حریص بھی عطا کیتا ہے، سانو اللہ پاک نے کریم نبی عطا کیتا ہے، دے باوجود ساڑھے اتے اے مشکلات دا سامنا کیوں ہے؟ توجہ کیجئے، غور کیجئے۔ معاشی بحران دی سانو سارے انو اج معاشی بحران دا سامنا ہے، اور اے اسباب وجوہات کیوں آئے نے؟ اے اللہ دے قرآن کو پوچھئے۔ میری دعا ہے کہ میں تھوڑے جے منٹاں اندر کو دین دیاں جڑیاں گلاں پڑھیاں نے بیان کر لگا، تسی پوری محبت نال وعدہ کرنا ہے کہ پورے ادب نال، پوری محبت تے پورے احترام نال، کیونکہ رب دا دین ہے نا، احترام نال ہی سننا ہے۔ اور میں جتھوں تک وعدہ یہ کر سکنا، میں انشاءاللہ جو بھی بیان کروں گا عمل کرنے واسطے تسی بھی کرنا ہے اور اسی بھی کرنا ہے۔ میری دعا ہے اللہ سانو سارے انو عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد نبی پاک دا نام آوے درود اچھی پڑھنا میں جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ میرے پیغمبر دے سینے تے قرآن آیا ہے، فرمایا اقترب للناس حسابهم وهم فی غفلۃ معرضون۔ فرمایا لوگو مومناں دا بندیاں دا حساب قریب آگے آئے، لوگاں دا حساب قریب آگے آئے۔ آواز سونے ایک رکھو نہ ایک رکھو، سادہ رکھو، ٹاں بند کرو، سادہ رکھو۔ اللہ فرماندے نے مومناں دا حساب قریب آگے آئے، بیبیاں دا حساب قریب آگے آئے، بندیاں دا حساب قریب آگے آئے۔ اللہ فرماندے نے ماسٹراں دا حساب قریب آگے آئے، ڈاکٹراں دا حساب قریب آگے آئے۔ اللہ فرماندے نے او لوگو ہر شعبے دے بندے دا حساب قریب آگے آئے، لیکن غفلت اندر نے نانو پتہ ہی کوئی نہیں۔ اللہ فرماندے نے وَهُمْ فِي غَفْلَةٍ مُعْرِضُونَ۔ اللہ فرماندے نے لوگو گل سنو نا، میں تہاڈا رب بولنا پیا واں۔ اج سانو تنگی دا سامنا کیوں میں؟ ساڈے تے رزق دی نہ قدری اس وجہ تو زیادہ ہوندی پئی ہے۔ سونیا اسی اللہ دا نام لینا چھوڑ دیتا ہے، جھوٹ تے خیانت دی وجہ تو سانو تنگی دا سامنا، جھوٹیاں قسماں چکن دی وجہ تو اج سانو تنگی دا سامنا ہے۔ ناپ تول اندر پاوے کو وہابی ہے، پاوے کو سنی ہے تے پاوے کو دیوبندی ہے، کمی وہ بھی پیا کردا ہے۔ اس وجہ تو سانو اج تنگیاں دا سامنا ہے۔ بخل تو کام لینے اج سانو تنگیاں دا سامنا ہے۔ زکات نہیں دیندے، اس واسطے اللہ پاک نے میرے تیرے تے تنگیاں دے دروازے کھول دیتے نے اور ہیلے بہانے جدے نے۔ اللہ فرماندے نے وَمَنْ آرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا وَنَحْشُرُهُمْ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَىٰ۔ اللہ فرماندے نے لوگو جس بندے نے میرے ذکر تو منہ پھیرے آئے، جس بندے نے میرے قرآن تو منہ پھیرے ہے، جس بندے نے میرے دین تو منہ پھیرے ہے، جس بندے نے نمازاں تو منہ پھیرے ہے، فرمایا وَمَنْ آرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا۔ جس بندے نے میرے دین تو تے میرے ذکر تو منہ پھیرے آئے، میں ان دی معیشت تنگ کر دینا وا، میں ان دا گزران بسر تنگ کر دینا وا۔ وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَىٰ۔ جدوں ایسے بندے گندے قیامت والے دن قبراں وچوں اٹھن گے نکلن گے، اللہ فرماندے نے میں نہ ظالماں نوں انیا کر کے اٹھاواں گا۔ قیامت دا دن ہوئے گا، محشر دے دن جدوں تپ نے ستونا، کوئی پیر تیرا نظر ہی نہیں آنا، تے دربان جنت دے کنڈا نہیں لاؤنا۔ او جب تک محمدی اشارہ نہیں ہونا۔ ہن جڑی میں آیت پڑھیے دا اگلا حصہ توجہ نال سماعت فرمائیے تے کہن کے کالا رب لما حشرتنی
आमा वक़द कुंत बसीरा। कहण के रब्बा सोनिया सानू अज अखां तू अन्निया कर दिता ही, लेमा हशरतनी आमा, सोनिया रब्बा साडियां अखां किधर चलियां गईयां, सोनिया मालका साडा अख दा वेखना किधर चला गया। अल्लाह फरमांदे ने तुसा दुनिया ते मेरे जिक्र तू मुंह फेरिया सी ते मैं अज तुहाडे तू मुंह फेर लिया है। अज दुनिया दे अंदर मेरे जिक्र तू मुंह फेरिया, मैं तुहाडे तू मुंह फेर लिया। ओ सोनिया अल्लाह दे पैगंबर हालांकि अल्लाह दे जिक्र दे अंदर ही शफा है। अल्लाह दे पैगंबर जदों भी कोई परेशानी आंदी तो जो मेरे वल आप फरमाते आरिहना बिस्सलात, ओ बिलाल अजान कह नमाज पढ़िए, क्योंकि नमाज दे अंदर अल्लाह ने दिलों दा सुकून रखा है। मेरे सोनियो अल्लज़ीना आमनू व तत्मइन्नु कुलूबुहुम बिज़िक्रिल्लाह, फरमाया अला बिज़िक्रिल्लाहि तत्मइन्नुल कुलूब। जरा सुभान अल्लाह प्यार नाल कहो ना। मेरे सोनियो अल्लाह फरमाते ने मैं जिक्र दे अंदर सुकून रखे है, और क़यामत दा दिन एक गिरोह निकलदा पिया है ते जहन्नम नूं जांदा पिया है। मेरे और तुसां दे पीरो मुर्शद मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ते कुरान आया है, फरमाया माशाअल्लाह माशाअल्लाह। उस्ताद मोहतरम उस्तादुल उलमा हफ़्ज़ अब्दुल बासित साहब शहूबरी तशरीफ ले आए। अल्लाह पाक इन्हां दे इल्म अमल अंदर कुव्वत बयानी अंदर अल्लाह बरकत फरमाए। हुण थोड़ा जा नेड़े हो जो। अल्लाह फिर अज एक गिरोह जनाब मुल्क जनाब निकलदा पिया ते मैदान माशर अंदर जा रहा है। फरमाया व नहशुरुहुम यौमल क़ियामति अला वजूहिहिम उम्मियम व बुकमन व सुम्मा माअवाहुम जहन्नम कुल्लमा खबत ज़िदनाहुम सय्यरा। अल्लाह फरमाते ने दुनिया वालों एक बंदा कबर विचों निकलेगा, अल्लाह फरमाते ने उन्होंने मैं अखा तू अन्निया कर दवांगा, मैं कन्ना तू बहरा कर दवांगा, उन्होंने जुबान तू गूंगा कर दवांगा, ओदे पैर आसमाना वल कर दवांगे ते ओदा जनाब ओदा सर दा हिस्सा जमीन वल कर दवांगा। अल्लाह सहाबा अंदर कहराम मच गया, सोने महबूबा सोने महबूबा ये किन्नियां गंदियां हालतां ने। जेड़ा बंदा पैरां ते चलदा है ओ क़यामत वाले दिन दसो हत्थां ते किंज चलेगा। फरमाया लोगो जेड़ा रब पैरां ते चलाण ते कादर क़यामत वाले दिन बंदियां नूं हत्थां दे बल भी चलाएगा। ओ सोहणिया ये साडियां कमियां दा नतीजा ते साडियां जनाब बेहयाइयां दा नतीजा है। ऐ मर्दे ज़ियाकार खुदा देख रहा है, ऐ मर्दे ज़ियाकार खुदा देख रहा है, जलवत में तो कुछ रहा खल्क़े खुदा का, जलवत में कुछ रहा पास खल्क़े खुदा का, खलवत में भी सरकार खुदा देख रहा है। दुनिया तेरे करतूत देखे तो जो दुनिया तेरे करतूत को देखे न देखे, ऐ मर्द आकार खुदा देख रहा है। मेरे नबी फरमाते ने हुण की होया इस दुनिया अंदर परे अल्लाह नू नाराज करके जान वाला मौत बड़ी गंदी आई है। आका फरमाते ने जदों नेक बंदा दुनिया तो जांदा ते उन्होंने आवाज़ां पैंदियां ने या अय्यतुहन नफ्सुल मुतमइन्ना। जदों गंदा बंदा दुनिया छोड़
کے جاندا ہے۔ توجہ کرو میرے استاد محترم آ گئے نے تے میں گل نو جلدی جلدی ختم کراں۔ میرے آقا فرماندے نے دو فرشتے بندے دے پیراں ول آ کے کھڑے ہو جاندے نے، دو بندے دے قریب آ کے پیراں دے قریب دو فرشتے ڈراؤنیاں شکلاں والے آپ فرماندے نے نیلیاں نیلیاں اکھاں والے آ کے گندے بندے نو کہندے نے یا ایتھا النفس الخبیثہ، اوے خبیث روح خبیث جسم دے وچوں نکل، اوے گندی روح گندے جسم دے وچوں نکل۔ میرے آقا فرماندے نے اس گندے بندے نو ہن شکنجا چڑھن لگا تے دی موت دا وقت قریب آیا ہے، اس بندے دی روح کمبن لگ جاندی ہے جسم اندر۔ اللہ فرماندے نے اس گندے بندے اتے دیر نہ لاو میرے فرشتے ہو، اس گندے بندے دی روح نو ذلیل کر کے تے کڈن دا مرحلہ شروع کرن دا میں تانوں کہندا پیا واں۔ سونیو تسی گندی سے بندے دی موت نکل جان نکل دی تے ویکھی ہوئے گی۔ میرے آقا فرماندے نے پھر بندے دی روح پیراں دیاں انگلیاں وچوں نکلنا شروع ہو جاندی ہے، بندہ بندے دی روح پیراں وچوں نکل دی بندے دی روح پھر جناب گٹیاں وچوں نکل دی گوڈیاں وچوں نکل دی بندے دی روح پنڈلیاں وچوں نکل دی بندے دی روح گوڈیاں وچوں نکل دی بندے دی روح پٹاں وچوں نکل دی لک وچوں نکل دی بندے دی روح ایتھے آ کے اللہ دے قرآن نے کیا خلقوم دے اندر گردن اندر پھس جاندی ہے۔ تے میرے پیغمبر محمد درود اچھی پڑھو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے آپ فرماندے نے جدوں کو تہاڈا ویرا کو ہمشیرہ موت دے منہ تے پیا ہویا ہووے تے او دے واسطے ثابت قدمی دی دعا کریا کرو۔ میرے نبی فرماندے نے من کان آخر کلامہ لا الہ الا اللہ داخل الجنہ۔ آقا فرماندے نے بندے نے دنیا تو مردیا لا الہ الا اللہ پڑھ لیا داخل الجنہ، او دیاں اکھاں بند ہوندیاں انہیں پڑھ لیا لا الہ الا اللہ۔ فرمایا ادھروں روح نکلے گی ادھروں اللہ جنت دا داخلہ ڈائریکٹ نصیب کر دے گا۔ تے نا کیدا لین ہمارا داتا الہ اور کیا چاہیے۔ یہ نہ جاندے ہیں دنیا تو کیدا لیا رب دا، تے جے رب دا نہ لیا تے کم بن جانا۔ ہمارا داتا الہ اور کیا چاہیے، پڑھو ہاں میرے نال ہمارا داتا الہ اور کیا چاہیے۔ میرے استاد محترم نو ویکھ کے پڑھو ذرا ہمارا داتا، پڑھو یار تسی پڑھ دے کیوں نہیں، ہمارا داتا الہ اور کیا۔ جڑا میرے نال پڑھے اللہ انہوں مکہ مدینہ وکھاوے ہمارا داتا الہ اور کیا چاہیے۔ چوری یعقوب چہل صاحب نو ویکھ کے پڑھو نا ہمارا داتا الہ اور کیا چاہیے، ہمارا داتا الہ۔ اور سانو کنجرات دے دوڑے نہیں آندے جڑے پڑھ پڑھ کے سنائیے، اور سانو شرکیاں نعتاں نہیں آندیاں جڑیاں پڑھیے، سانو مجریاں تے جناب ڈائلاگ نہیں آندے جڑے پڑھ پڑھ کے سنائیے۔ اے سٹیج اہل حدیث دا سٹیج ہے، اور سنیو مرکزی جمعیت دا سٹیج ہے۔ اے تو دوڑیاں دی آواز نہیں سنو گے، ڈرامیاں دی آواز نہیں سنو گے، اے تو آواز بھی آئے گی یا رب دے قرآن دی آئے گی یا میرے نبی دے فرمان دی آئے گی۔ میرے استاد محترم حافظ عبد الباسط صاحب شہوپوری، تسی بھی سارے میں نو دے خطیب حضرت مولانا عبد الباسط صاحب شہوپوری
مینو شرف نصیب ہے میں اپنے استاداں دی خدمت کیتی ہے انہاں کو میں پڑھیا ڈائریکٹ پڑھیا ماشاءاللہ کوئی منہ دا نہیں شاگرد میں انہاں کو مدرسے پڑھیا تے ماشاءاللہ میں اپنے تو پہلا میرا بیان کراندے ہوندے سن ماشاءاللہ پورے جتھے بھی جانا اج انہاں دے سامنے مینوں نے اللہ پاک نے توفیق دیتی ہے یقینی بات ہے کہ با ادب با مراد تے بے ادب بے مراد بس صحیح نہیں گل میں گل نو سمیٹاں میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے سونیو میں پیغمبر دی گل کر رہا سا فرمایا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم میرے سونیو قیامت والے دن اگر بچنا چاہتے ہو تے کچھ کر لو اللہ دے پیغمبر دی گل من جاؤ اللہ جاندا جڑا نبی دی گل منے گا قیامت والے دن دیاں موجاں لگ جان گیاں ویکھ دے نہیں جے دنیا تو جناب کسے دا بھائی دنیا تو جا رہا ہے دنیا تے مختصر میں مک جانی ہے تے قیامت والے دن قیامت دا دن تے دور دی گل تینوں قبر دے اندر ہی جواب دے ہو جانا ہے اللہ جاندا ہے میں اپنے بزرگاں حافظ عبداللہ شیخوپوری صاحب رحمت اللہ علیہ سارے کہہ دو رحمت اللہ علیہ اللہ جاندا ہے انہاں دا جناب دوران طالب علمی دے اندر انہاں دی وفات ہوئی ہے تے میں انہاں دا جنازہ پڑھیا تے تسی بھی تے سارے گئے ہوو گے اللہ جاندا ہے رانا یعقوب زاہد وہ بھی دنیا تو چلا گیا اگے اگے کہندا سی میرے قائد دا جنازہ آندا پیا ہے میرے قائد دا جنازہ آ رہا ہے پیچھے ہو جاؤ پھر میں کیوں نہ کہاں ایک مسافر تک کچھ دیر ٹھہرا یہاں آخر اپنی منزل کو آخر روانہ ہوا بات کل کی تھی محسوس ہوتا ہے یوں جیسے گزرے ہوئے ایک زمانہ ہوا ویسے گزرے ہوئے ایک زمانہ ہوا وہ اپنا میرے سونے ہوئے تے دنیا دا نظام جو اللہ پاک نے جدا بنایا ہے جتھے بندہ چلدا ہے اوتھے بندے دا جنازہ بھی تے گزردا ہے ایک مسافر تھا کچھ دیر ٹھہرا یہاں آخر اپنی منزل کو آخر وہ روانہ ہوا اور وہ رونق کی صورت میں گزرا جہاں وہ رونق کی صورت میں گزرا جہاں ان کی راستوں پہ ان کا جنازہ گزرا آگے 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 مسافر کی بارات تھی پیچھے پیچھے تھا زمانہ روتا چلا قال اللہ تعالی فرمایا یا تو ہم نفس المطمئنہ میرے سونیو آخر تے میں پیغام میں دینا چاہنا اور سارے قیامت والے دن معاشر دے میدان اندر جان کے تے اتھے پیغمبر علیہ السلام دے حوض کوثر تے جمع ہو جان گے حوض کوثر دا پانی کنے پینا میں جڑا بندہ توحید والا ہویا بولو جڑا بندہ توحید والا ہویا انہوں میرے پیغمبر نے حوض کوثر دا پانی پلانا ہے آپ فرماتے ہیں قیامت والے دن اللہ ایک منو بلند ٹیلے تے کھڑا کر دوے گا تے میرے صحابہ تے ساتھیو جان دیو او بلند جگہ کیڑی ہوئے گی فرمایا وابعث مقام محمودن اللذی وعطا قیامت والے دن اللہ منو مقام محمود تے کھڑا کرے گا تے سونیا جڑا بندہ کسے تے الزام تراشی کرے انہوں ہی پیغمبر دے حوض دا پانی لبنا انہوں ہی پیغمبر دے حوض دا پانی نہیں ملنا ایتھے گل جے صحابہ دی آوے نا تے میرے پیغمبر علیہ السلام دے جان سارا دے اندروں ابو بکر تے عمر تے عثمان اے سارے میرے نبی دے یار نال ہون کے قیامت والے دن کوئی آج دا اٹھے بکواس کرن والا پھونکے ابو بکر صدیق تے پھونکے عمر فاروق تے عثمان تے میری ماں عائشہ دی عظمت تے کیا انہوں پانی ملے گا کدی نہیں ملے گا جڑا پھونک دے ماں عائشہ دے بارے ایک
بندہ آیا تے کہندا ماں ایک بندہ تے تانوں اپنی ماں ہی نہیں منگدا. اما فرماندیاں نے میں پلا او دی ماں ہے کدوں ہاں؟ میں تے ماں مومنہ دی ماں واں. میں تے مومنہ تو علاوہ کسے دی ماں ہی کوئی نہیں. میرے سونےو ایک بڑی مضبوط گل کراں تے میں اپنی گفتگو دا اینڈ کراں. جڑا بندہ ذلیل نہیں کردا آقا فرماندے نے قیامت والے دنوں میں اللہ دے عرش دے سائے دے نیچے ہوئے گا. سونےو جڑا بندہ ایک دوسرے دی عزت دا خیال کردا ہے نہیں یقین ہوندا تے میرے پیغمبر نو پوچھ عزت کی چیز ہوندی ہے. انہاں ظالماں نے تہمت لائی ہے تے میری ماں عائشہ صدیقہ دی عظمت تے تہمت لا دیتی ہے رضی اللہ تعالی عنہا. میرے نبی دینے بھی روندے نے تے رات نو بھی روندے نے. اما عائشہ صدیقہ عرضاں کردیاں نے سونے اما بوبا اگر حکم فرماؤ تے میں اپنے ابو بکر دے گھر دے اندر چلی جا. فرمایا عائشہ تینوں اجازت تے تو چلی جا. میرے نبی صلی اللہ علیہ وسلم نمازاں پڑھاندے نے تے روندے روندے گھر دے اندر آ جاندے نے. اما فرمائے ادھروں پیغمبر علیہ السلام چند دن گزرنے صحابہ دے مجمع نو مسجد نبی دے اندر جمع کیتا ہے. آپ فرماندے نے او میرے صحابہ مینوں سمجھ نہیں آندی مینوں دسو انہاں منافقاں نے تے میرے گھر تک نو بھی معاف نہیں کیتا. دسو مینوں کی کرنا چاہیے؟ کوئی گل کردا ہے تے کوئی گل کردا ہے. ایک اٹھیا عرض کردا سونے محبوبہ تسی عائشہ صدیقہ نو طلاق دے دو اللہ تانوں بیویاں ہور بڑیاں عطا کر دے گا. میرے نبی دی نظر چلدی پیارے عمر تے رک گئی ہے. فرمایا عمر تو ہی بول دے. عمر تو بولنا ہے تیری بولی تے اللہ قرآن دیاں تا نازل کر دیندا ہی. حضرت عمر بولے اٹھے عرض کر دے نے سونے محبوبہ میں بہتیاں گلاں تے نہیں کرنا چاہندا بس مینوں ایک گل دا جواب چاہیے. عائشہ صدیقہ نال تسی نکاح اپنی مرضی نال کیتا ہے یا رب دی مرضی نال؟ فرمایا عمر تینوں پتہ ہے میں اللہ دی مرضی تو بغیر بولدا ہی کوئی نہیں. تے حضرت عمر دا کردے نے سونے بس کر دیو سونے محبوب پیغمبر جی اے تے بڑا وڈا بہتان عظیم ہے. اے تے ہاذا بہتان عظیم ہے. سونے محبوبہ جڑا رب اپنے نبی دے چہرے تے گندی مکھی نہیں بین دیندا نبی دے بستر تے گندی بی بی کے جان دے گا. میرے نبی فرماندے نے عمر اللہ تیرا بھلا کرے تو تے میرا غامی دور کر دیتا ہے. میرے نبی چل دے ابو بکر اپنے سسرال پہنچے نے. میرے نبی فرماندے نے عائشہ مینوں سچی دس جے کوئی غلطی ہو گئی ہے تے مینوں دس دے میں اللہ کو معافی منگ لینا. اما فرماندیاں نے سونے محبوبہ ہن میں کواں تے کی کواں ہن تے میں بابا جی یعقوب والی گل کراں گی. فصبر جمیل پڑھا فصبر جمیل واللہ المستعان علی ما تصفون. سونے میں تے صبر ہی کراں گی. اما فرماندیاں نے نبی پاک دے چہرے تے پسینہ آ گیا. پسینہ آنا میرے نبی دے پسینہ آنا چہرے تے وہی دی علامت ہویا کردا. اما فرماندیاں نے میں رون لگ پئیاں. میں کہ عائشہ تیرے رون دا مل پہ گیا ہی. عائشہ تیرے رون دا مل پہ گیا ہی تے تیرے رون دا کچھ بن گیا ہی. میرے نبی چند لمحے گزرے نے. اللہ دے پیغمبر تھوڑے جے لمحیاں تو بعد اپنے چہرے دا پسینہ پہ صاف کر دینے تے نال فرماندے نے عائشہ تینوں مبارکاں ہون عائشہ تینوں مبارکاں ہون. تیری حرمت دے اندر تیری عزت دے اندر اللہ پاک نے سورت نور دیاں 18 آیتاں تیری شان اندر نازل کر دتیاں نے. اما فرماندیاں نے میں رون لگ پئی. میں تے کدی سوچیا بھی نہیں سی کہ میں عائشہ دی عظمت دے اندر اللہ قرآن نازل
نازل کرے گا. میں تے سوچیا سی بس اللہ پاک نبی نو خواب دے ذریعے میری سچائی بیان کر دے گا. میری ماں کہندی اٹھ کے اپنے نبی دا شکریہ ادا کر. میں کہیا نا اما میں اپنے رب دا شکریہ ادا کراں گی جس رب نے میری عظمت تے قرآن نو نازل کیتا. جدا کوئی نہیں ہوندا او دا رب ہوندا ہے, جدا کوئی نہیں او دا مالک ہے. فرمایا ان اللہ لا کل شیء قدیر. پھر محبت دے نال پیار دے نال میں سونے پیغمبر دی نعت بھی پڑھا. سونے جتھے میرے پیغمبر دی ماں عائشہ صدیقہ میرے نبی دی زوجہ محترمہ دی حرمت دا واقعہ بنیا, او دا نام مدینہ منورہ, جتھے سارا واقعہ پیش آیا. مینوں لئی نہ پھرو, مینوں لئی نہ پھرو, انہاں شہراں دے وچ دل لگدا اے نبی جی دے پیراں دے وچ. او دل کردا اے میں روضے دے پاس ہوواں, اس جنت تو کدی بھی نہ اداس ہوواں. لکھیا جاواں زبیراں بلالاں دے وچ دل لگدا اے نبی جی دے یاراں دے وچ. تے لو سو ہاتھ رسا سرے تے گانڈے جب تک ساڈے جسم اندر جانے منہ اندر زبانے اسی حق و صداقت دی للکار بن کے انشاءاللہ شرک دیاں جڑاں بڑھتے رواں گے, بدعت دیاں جڑاں بڑھتے رواں گے, قرآن و سنت دا پیغام پوری دنیا تے پہنچاندے رواں گے. ہاں ہاں اگر سانو کو جناب اس معاملے اندر تکلیف کو دے دے اسی چلن واسطے تیار ہاں, مگر انشاءاللہ جب تک آخری سانس سے اللہ تے قرآن نال وفا رہے گی, پیغمبر تے فرمان نال وفا رہے گی. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین. ماشاءاللہ احسان تواڈے علاقے دی معروف شخصیت خطیب پاکستان خطیب ہردل عزیز جنہاں نو اللہ دے فضل نال پورا پنجاب نہیں پورا پاکستان جاندا ہے. اور میں رب دے گھر وچ کھڑا ہو کے کہنا کوئی ہفتہ ایسا نہیں گزریا کہ انہاں دے نال بیان نہ ہویا ہوئے. سندھ حیدرآباد تک یہ تہاڈا شیر گجیا ہے, تہاڈے سرکاری دا نام اچا کیتا ہے. دعا کرو اللہ پاک انہاں دی حفاظت فرمائے, علم عمل اندر اللہ برکت فرمائے, اور اللہ پاک اس نوجوان دی جوانی اندر برکت فرمائے.